انہوں تلاش کر رہے ہیں، اگر مجلس دے وچ دیں تو چلے جان، انہوں دے کول چلے جان، اپنے والدین دے کول چلے جان. بھئی ہاشم عباس تقی رضا اگر مجلس دے وچ نے تو جلدی جلدی اپنے والدین دے کول چلے جان، او پریشان ہیں. وی سفر و مظفر علی مسجد میں مجلس اعزا ہو رہی ہے، جس میں جناب علامہ ظفر عباس امامی صاحب اور ذاکر ملک عدنان مظہر جھنگ خطاب فرمائیں گے. 28 سفر المظفر علی مسجد میں بعد از نماز مغربین مجلس اعزا ہو رہی ہے، جس میں پڑھنے والے سید ذاکرین سید ابرار حسین شاہ، ذاکر اہل بیت یاکر یاسر رضا جھنڈوی، جون عباس جعفری اور نوحانی کے لیے ذیشان حیدر جعفری صاحب خطاب فرمائیں گے. 17 سفر کل کوٹ جعفر میں مجلس اعزا ہو رہی ہے، جس میں ملک کے نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے. اور اختتام مجلس نوحانی کے لیے حسن صادق صاحب. 18 سفر بامقام دہروال کانگ میں مجلس اعزا ہو رہی ہے، جس میں ملک کے نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے. جتنی موٹر سائیکل باہر کھڑیاں نے انہاں کے گزارش ہے جنہاں دی موٹر سائیکل نے تھوڑی جی انہاں سائڈ تے لے جان تاکہ جلوس نو ڈسٹرب نہ کیتا جائے. بلا تاہید بحر المصائب شہنشاہ فضائل المصائب جناب ذاکر عدنان مظہر آف جھنگ فضائل و مصائب علی محمد خطاب فرمان گے. اور اختتام مجلس شبیہ ذوالجناح اور شبیہ تاجزیہ برآمد کروان گے. اور اختتام مجلس جلوس اپنے مقررہ راستہ تو گزر دایا امام بارگاہ دے وچ اختتام پذیر ہوئے گا. مستورات واسطے گزارش ہے کہ کوئی بھی مستور جڑی ہے جلوس دے پیچھے نہ آوے، کوئی بھی مستور جڑی ہے وہ جلوس دے پیچھے نہ آوے. وقت دی بہت قلت ہوندی ہے. زنجیر زنا کے بھی گزارش ہے کہ 20 سفر نو زنجیر زنی کر لینا، زنجیر زنی دا اتنا وقت نہیں، 20 سفر نو زنجیر زنی اتھے علی مسجد وچ کر لینا. بلا تحیر ذاکر اہل بیت جناب ذاکر عدنان مظہر آف جنگ. اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتکا علیہ وعلا ابائہ فی حاضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم و حافظم و قائدم و نصرم و دلیلا وینن حتا تسکنہو ارزقتون و تمتیہو فیہا طویلا. یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی. اللہم صلی علی محمد و آل محمد. بلند صلوات. کافی تعداد اچ بیٹھے ہو، صلوات پڑھنا گناہ معاف ہوندن. بلند صلوات. اپنے اپنے مرحومین دی بلندی درجات کی خاطر بھی بلند صلوات. اجازت ہے جی میں ذکر پاک دا آغاز کر لوں. کافی تعداد چو ایک صلوات باہرویں امام دی آمد و سلامتی دی خاطر بلند آواز نال تلاوت فرما دیو. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. الحمدللہ رب العالمین. الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. صلوات. مجمع ڈھیر ہے، صلوات دی آواز جھکی ہے. بلند صلوات پڑھو. کلہ جناب سیداد صدقے شفاء کلی عطا فرماوے. مالک اللہ پھر التجا ہے جتنے حاضر بیٹھے ہیں، جتنیاں دعاواں لے کے آئیں، مالک اللہ تمام دیاں دعاواں مستجاب فرماوے. مالک اللہ عید دن دا صدقہ
जड़ियाँ इस मोमिनीन और मोमनात इस जहान फ़ानी छोड़ के जा चुके हैं। शोहदाए करबला तो लेके अज तक जितने बच्चे बूढ़े मर्द हजरात जिन्हों का फातिहा पढ़ने वाला कोई नहीं, मालिक अल्लाह उन्होंने मजीद दर्जात बुलंद फरमावे। मालिक अल्लाह असी वारिस दे होंदियां बेवारिस हैं, साढ़े वारिस हकीकी हुज्जत खुदा हज़रत इमाम ज़माना दा ज़हूर फरमावे। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। एक सलवात उच्ची आवाज़ नाल तिलावत फरमा। तिहत्तर फिरकियां च तकसीम है मुस्तफ़ा दी उम्मत। 73 फिरकियां च उम्मत है मुस्तफ़ा दी तकसीम। मैं बगैर किसी इंतज़ार दे एक सत्तर फजीलत दी पढ़ के जो हुक्म है तुहाडे मिजाजां दे मुताबिक 70 मसैब दी पढ़ना चाहना। 73 फिरकियां तकसीम है मुस्तफ़ा दी उम्मत। नबी एक है, उम्मत तकसीम हो गई 73 फिरकियां च। अगर तुसी किसी फिरके दे मौलवी कोल चले जाओ, आलिम कोल चले जाओ, खतीब कोल चले जाओ, वो अपनी सच्चाई दी दलील कुरान चु लब के दे छड़ता है। तो जिस मजहब जिस मसलक दे असी पैरोकार हैं, क्या साढ़े कोल भी कोई दलील है? वो एक दलील में जनाब दी झोलियां तक पहुँचावना चाहना, जो जनाब सुनना पसंद करो। कोई भी आलिम होवे, कोई भी खतीब होवे, कोई भी वाइज होवे, कोई बंदा उसको चला जाए तो अपनी सच्चाई दी दलील कुरान चु लब के दे छड़े। जेड़े बंदे वुजू एन करके कर रहे हैं वो भी आख रहे हैं जी साढ़े वुजू दा तरीका कुरान नाल है। जेड़े बंदे वुजू एन करके कर रहे हैं वो भी आख रहे हैं जी साढ़े वुजू दा तरीका कुरान नाल है। जेड़े बंदे हाथ बन के नमाज पढ़ रहे हैं वो भी आख रहे हैं जी साड़ी नमाज पढ़न दा तरीका कुरान नाल है। जेड़े बंदे हाथ खोल के पढ़ रहे हैं वो भी आख रहे हैं जी साढ़े दा तरीका कुरान नाल है। जेड़े बंदे एक पासों ला छोड़न वो भी आख रहे हैं जी साढ़े एहराम बनने दा तरीका कुरान नाल है। जितने जवान बैठे हो खसूसन बिलखसूस तुहाडे वास्ते एक अजीम जुमला जनाब दी झोलियां तक पहुंचावना चाहना। जेड़े बंदे नमाज मगरिबैन तो पहले रोजा अफ्तार कर छोड़े वो भी आख रहे हैं जी साढ़े अफ्तार दा तरीका कुरान नाल है। भाई जागना अल्लाह तुम सलामत रखे। मिलके जी या अलैहिस्सलाम, बहुत मेहरबानी जी। मैं एक छोटा जिहा पैगाम जनाब दी झोलियां तक पहुँचाना चाहना। मेरी आदत है क्योंकि मिंबर हुसैन है और तुसी तशरीफ लैके सुन्नी भी है शिया भी है, तो कोशिश होंदी है कि हर वाइज और हर खतीब नूं कोशिश करनी चाहिए ना बच्चों तक एक पैगाम पहुँचावे। तो मैं वो पैगाम बड़े कलील जे वक्त में पहुँचावना चाहना। हर बंदा आख रहा जी साडे काम दा तरीका कुरान नाल। जेड़े बंदे अफ्तार नमाज मगरिबैन तो पहले कर रहे हैं वो भी आख रहे हैं जी कुरान नाल है साडा तरीका। जेड़े नमाज मगरिबैन पढ़ के अफ्तार कर रहे हैं वो भी आख रहे हैं जी साडे अफ्तार दा तरीका कुरान नाल है। वेखो नबी एक उम्मत तकसीम है 73 फिरकियां च। हर बंदा आख रहा है जी साडे हर कम दा तरीका कुरान नाल है। जेड़े बंदे इब्तदा तवज्जो तो पे सुनने उन्होंने बंदे तक बात पहुंचावना चाहना। जेड़े बंदे आख रहे नबी एक के उम्मत तकसीम हो गई 73 फिरके किसे वाइज को किसे खतीब को चले जाओ वो आख रहे जी साड़ी हर शय कुरान नाल है। हर बंदा आख रहा है साडा वुजू भी कुरान नाल, साड़ी नमाज भी कुरान नाल, साड़ी ज़कात देने दा तरीका भी कुरान नाल, साड़ी हज पढ़न दा तरीका भी कुरान नाल, साडे खुम्स देने दा तरीका भी कुरान नाल, यानी साडे असूल भी कुरान नाल, साडे कवायद भी कुरान नाल, साड़ी शरीयत भी कुरान नाल। हर बंदा आख रहा है जो साड़ी हर शय कुरान नाल है। जिसले मौलवी स्पीकर खोल के ऐलान कर रहे होंगे साड़ी हर शय कुरान नाल है, कदी तुहाडे च कोई बंदा हिम्मत करे मस्जिद चला जाए ओ ही कुरान चाके भाईजान मौलवी दे सर ते रख के पूछे तू जो प्याने मेरी हर शय कुरान नाल है, ऐलान करके जमाने नू दस रहे हैं मेरी हर शय कुरान नाल है, कदी ए भी दस ए कुरान कहंदे नाल है। खुदा जिंदगी दराज फरमाओ, बहुत मेहरबानी चाहिए। कदी तो ये भी पूछो ना, बहुत मेहरबानी, दाद हो गई दुआ होगी मेरे आमन का मकसद पूरा हो गया भाई जल्दी नाल सफर करना। कदी तो ये भी पूछना चाहिए ना एक कुरान कहंदे नाल
اور یاد رکھنا وزیر آباد والوں بندے تھک جان گے اے لبدے لبدے کہ قرآن کہندے نالے. بہت مہربانی. 73 فرقے چ بندے لبدے لبدے تھک جان گے کہ قرآن کہندے نالے. ممبر حسین تے کھڑا آن لائن مجلس جا رہی ہے بغیر کسی ڈر اور خوف دے آکھنا چاہنا سوائے نبی دے ایک فرمان دے انہوں کوئی گل نہیں لبنی. نبی الانبیاء فرما گئے القرآن ما علی، قرآن علی کے ساتھ ہے. مل کے جی یا علی علیہ السلام. القرآن ما علی و علی ما القرآن. قرآن علی کے ساتھ ہے، علی قرآن کے ساتھ ہے. اچھا ایک کوئی حدیث ہے نبی الانبیاء دی، میں ایک جملے دا ضامن ہے جو میں پڑھ رہے ہیں، میں اپنے ایک جملے دا ضامن ہوں کیونکہ حالات تواڈے سامنے چل رہے ہیں. میں کوئی ایسی بات نہیں کرنا چاہتا کہ بجائے اسی اکٹھے ہونے دے اسی لڑ پوی. پوری توجہ چاہنا کیونکہ امام حسین علیہ السلام محسن انسانیت نے. ہندو بھی من رہے ہیں، کافر بھی من رہے ہیں، عیسائی بھی من رہے ہیں. پوری توجہ چاہنا. نبی فرما گئے قرآن علی کے ساتھ ہے، علی قرآن کے ساتھ ہے. اچھا جڑا پہلا جملہ پیغمبر خدا نے فرما دیتا قرآن علی کے ساتھ ہے، اس پہلے جملے تے پیغمبر خدا دی گل واضح ہے. بھئی توجہ چاہنا. پہلے جملے تے پیغمبر خدا دی انکل جی گل واضح ہو چکی ہے قرآن علی کے ساتھ ہے. یہ دوسرا جملہ کیوں ارشاد فرمایا القرآن ما علی و علی ما القرآن. قرآن علی کے ساتھ ہے، علی قرآن کے ساتھ ہے. اے پیغمبر خدا نے دوہرا جملہ کیوں ارشاد فرمایا؟ جس کو تھوڑی جی عقل ہے نا اس دے ذہن چ گل آ جاندی ہے کہ قرآن علی کے ساتھ ہے. ہن اگر تھوڑا جیا بندہ عقل تے زور دے تو بات پہلے جملے چ واضح ہو چکی ہے کہ قرآن علی دے نال ہونا ہی تاں ہے جے علی بھی قرآن نال ہوئے تاں. جاگنا جاگنا لواستے جاگنا. قرآن علی نال ہونا ہی تاں ہے جے علی بھی قرآن نال ہوئے تاں. یہ پہلا جملے چ گل واضح ہو چکی. پیغمبر خدا نے دوہرا جملہ کیوں ارشاد فرمایا؟ پیغمبر خدا دا کیا دوہرا جملہ بے مقصد آئی؟ ہرگز نہیں. کیا بے معنی آئی؟ ہرگز نہیں. کوئی نہ کوئی تو راز آئی نا کہ پیغمبر خدا نے ارشاد فرما دیتا قرآن علی کے ساتھ ہے، علی قرآن کے ساتھ ہے. کوئی نہ کوئی تو راز آئی. حکیم دی بات حکمت تو خالی نہیں، کھیوے والی علی یاد رکھنا. کوئی نہ کوئی تو اس راز آئی. جس بندے دا کن سنے دل تھرے چہرہ کھلے زبان نہ ہلے پڑھن دا فائدہ کوئی نہیں. ممبر آل محمد دی قسم ایک راز میں جناب دی جھولیاں تک پہنچا دینا، دل آکھے تو سبحان اللہ آکھ لینا. کوئی نہ کوئی تو راز آئی نا جو پیغمبر خدا نے دوہرا جملہ ارشاد فرما دیتا. در اصل پیغمبر خدا اپنی امت کو سمجھانا چاہتے تھے اگر میرے بعد قرآن سمجھنا ہے تو علی سے پوچھنا، علی سمجھنا ہے تو قرآن سے پوچھنا. اللہ اکبر. یا علی علیہ السلام زندہ باد. اللہم صلی اللہ. اگر میرے بات سمجھے چاہ رہی ہے گل چنگی لگی جے انکل جی دعا چاس. قرآن علی کے ساتھ ہے، علی قرآن کے ساتھ. ممبر امام حسین تے کھڑا دے حالات توڑے سامنے چل رہے ہیں اور بغیر کسی ڈر اور خوف دے آن لائن مجلس جا رہی ہے. بغیر کسی ڈر اور خوف دے ممبر امام حسین علیہ السلام تے کھڑے ہو کے دنیا تک بات پہنچاونا چاہنا قرآن اور علی دا تعلق کوئی آج دا نہیں ہے. روز ازل تو قرآن اور علی دا تعلق ہے. کیونکہ یاد رکھنا اس علاقے والے ہوں قرآن ہدی للمتقین ہے، علی امام المتقین ہے.
بھئی جتے تھوڑی جی چہرے تے مسکراہٹ آ گئی اتھے ہی میں تقریر ختم کر دے سا. قرآن اور علی دا تعلق کوئی آج دا نہیں. قرآن اور علی دا تعلق روز ازل تو ہے. قرآن ہدی للمتقین ہے, علی امام المتقین ہے. قرآن سورہ محمد ہے, علی جانشین محمد ہے. قرآن سورہ کوثر ہے, علی ساقی کوثر ہے. قرآن سورہ نوح ہے, علی نوح دا مشکل کشا ہے. اور یاد رکھنا اس علاقے والوں, خالی قرآن قرآن کرن نال عبادت نہیں, علی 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 کرو تو عبادت شمار ہوندی ہے. مل کے جی, خالی قرآن قرآن کرن نال. قرآن ہتھاں تے آوے, قرآن کھولو, قرآن پڑھو تو پھر ثواب ہے. یہ تے مولا دا نا چاہو تو ختم قرآن دا ثواب ہے. علی دا چہرہ ویکھنا عبادت. چلو ایک گل کر, قرآن چھوڑو گے تو علی سمجھ نہیں آ سکتا. علی چھوڑو گے تو قرآن سمجھ نہیں آ سکتا. کتاب دا نام ہے الاحتجاج تبصری. ممبر تے کھڑا کوئی بندہ ویکھنا چاہے وکھاونا میرا کام, جڑا ویکھ کے نہ مننے اس دے اپنے ضمیر میں عقیدے دی بات ہے. میں کسی ذاکر مولوی دے شاگرد نہیں, الحمدللہ بہت بڑے عالم دین دا شاگرد, اور ڈنکے دی چوٹ تے میں جناب دی جھولیاں تک جملہ پہنچا کے جا رہے ہیں. اس لمحے تو لے کے 12ویں دے ظہور تک میں اپنے جملے دا ضامنہ. چھٹے بادشاہ دا ارشاد ہے, فرمانے مولا فرما رہے ہیں, جس لے قرآن دشمن علی دے ہتھاں تے آندے تو قرآن اپنے اصل معنی کو چھپا لیتا ہے. جنہاں سمجھ آ گئی, اللہ تعالیٰ سلامت رکھے بھائی. جس لے بھی سمجھ لگی جے, جس لے قرآن دشمن علی کے ہاتھوں پہ آتا ہے تو قرآن اپنے اصل معنی چھپا لیتا ہے. قرآن دے بغیر علی سمجھ نہیں آتا, علی دے بغیر قرآن سمجھ نہیں آتا. چلو ایڈا سونا بولے ہو, مومنین آ رہے ہیں شامل ہو جاؤں تو میں 70 مصائب دی پڑھنا چاہنا. ایک چھوٹا جی واقعہ پڑھ دوں گا. میرے مولا علی علیہ السلام اور جناب کمبر دعا چاہ پچھوں کمبر نظر نہ آئے. سرکار واپس ملے, سرکار واپس ہٹے تو ویکھیا جان دے تو ہن ساڑھے تک بات پہنچاون دی خاطر. سرکار ویکھیا کہ جناب کمبر ایک دیوار دے نال کھڑے, این جو کن لائے ہوئے ہے, اشارہ سمجھنا جی, این کن لائے ہوئے ہے تو قرآن دی تلاوت سن رہے ہیں. تو سرکار نے جناب کمبر کو پوچھا, کمبر کیا کر رہے ہیں؟ اس کہ مولا تھوڑی عزت اور شان دی قسم ہے, اندر بیٹھا ہے ایک کاری, وہ بڑے ہی خوبصورت انداز نال قرآن دی تلاوت کر رہے. میں اس دے قرآن دی تلاوت سنن کھلو گیا. اتنا خوبصورت انداز, اتنے سر نال قرآن پڑھ رہے ہیں, میں لطف آ رہا ہے, میں اس دا قرآن سنن کھلو گیا. ممبر آل محمد دی قسمیں میرے امام کمبر دے پاس ویکھ کے مسکرائے تے مسکرا کے فرمیندے نے, کمبر اس کاری دا قرآن نہ سن, وہ کاری جہنم جائے گا. ہاتھ چاہے کرو, ہاتھ چاہے کرو, اللہ تو نے سلامت رکھے جڑے بول سکتے ہو. فرمایا اس دا قرآن نہ سن, وہ کاری جہنم جائے گا. اللہ سمجھ نہیں آئی, پڑھے قرآن جائے جہنم. میرے مرشد علی بادشاہ نے چہرے دے مسکراہٹ آئی, مسکرا کے فرماتے ہیں کمبر یاد رکھی, جو علی کو چھوڑ کر پڑھے گا وہ جہنم جائے گا. بولو یار جنہوں نے سمجھ آ گئی.
شیخ توسی علیہ رحمہ، پھر سن لو جی، شیخ توسی علیہ رحمہ عالم بھی بہت بڑے عالم اور شاعر بھی بڑے کمال دے، انہوں نے پیغمبر خدا دی حدیث نقل کی تھی۔ پہلے صفحے تے کتاب دا نام ہے 100 مناقب امیر المومنین، اس دے پہلے صفحے تے پیغمبر خدا دی ایک حدیث لکھی گئی۔ پیغمبر خدا ممبر تے بیٹھن، این سامنے صحابہ کرام موجود ہیں، اور صحابہ کرام دے پاسے سرکار رسالت مآب نے وکھیا تو سرکار فرمایا سنو میرے صحابہ، تو ان یقین ہے کہ میری زبان تے وحی دی مہر ہے؟ انہاں سارے رل کے آکھیا یا رسول اللہ بالکل سن یقین ہے کہ تواڈی زبان وحی دے بغیر حرکت نہیں کرتی، تواڈی زبان تے وما ینطق عن الہوا دے مصداق تس وحی دی مہر ہے، سن اس گل دا یقین ہے۔ سرکار رسالت مآب نے اپنے صحابہ کرام نو ویکھیا تو سرکار فرما رہے نے سنو میرے صحابہ، غور سے میری بات سنو۔ سرکار فرما رہے نے کوئی بندہ ہوئے جڑا مسلسل نیکیاں کرے، بھائی حدیث غور نال سننا، مسلسل بھائی جان نیکیاں کرے، پھر سرکار رسالت مآب فرما رہے ہیں اوہی بندہ رات تہجد پڑھے، تہجد گزار ہوئے، ساری ساری رات مصلی تے کھڑو ہو کے سجدے کرے، پھر استغفار دی تسبیح پڑھے، پھر سرکار رسالت مآب نے فرمایا اوہی بندہ ہر نبی ہر ولی نال مودت دا دعوے دار ہوئے، محبت نہیں، میں روک کے پڑھنا چاہنا تھا کہ نہ بچے تک بھی بات ہر ولی نال ہر نبی نال مودت دا دعوے دار ہوئے، سرکار فرما رہے ہیں ہر ولی ہر نبی نال مودت دا دعوے دار ہوئے، پھر وہی بندہ سارا سال روزے رکھ کے گزارے، رمضان المبارک دے روزے رکھن تو بعد یعنی واجب روزے رکھن تو بعد سارا سال روزے رکھ کے گزارے، پھر سرکار رسالت مآب نے فرمایا وہی بندہ کعبے چلا جائے، کعبے دا چکر لیندے ہوں یا تھک جائے تے تھک کے پوے نہیں، جاگنا بھائی جاگنا، میں بالکل نتیجہ دینا چاہتا، پھر وہ بندہ کعبے دا چکر لیندے ہو یا تھک جائے تے تھک کے پوے نہیں، پھر سرکار رسالت اگلیاں دو گلاں تے پوری توجہ چاہتا، پھر سرکار رسالت مآب نے فرمایا کہ اللہ اس میں اتنی معرفت عطا کرے وہ بندہ ہوا وچ پرواز کرتا رہے، پھر سرکار رسالت مآب نے فرمایا سنو میرے صحابہ، پھر وہی بندہ سمندر دیاں تہیں وچ جاوے تیر تیر کے نکلے تے کپڑے اس دے خشک ہوئے، سنت روزے رکھن دے باوجود، فرمایا واجب حج کرن دے باوجود، ہر سال سنت حج کرن دے باوجود کعبے دا طواف کردیاں تھک جائے وہ بندہ پوے نہیں، اس دے باوجود پیغمبر خدا نے فرمایا اوہی بندہ ہوا وچ اڑدا رہے، اس گل تو باوجود فرمایا یتیماں نوں ریشم تو قیمتی کپڑے پواون دے باوجود، فرمایا بھکھیاں نوں شہد نال روٹی کھواون دے باوجود، پتہ نہیں کون بولے سی نہ جملے تے، فرمایا اتنی گل دے بعد پیغمبر خدا نے اپنے صحابہ کرام دے چہرہ ویکھیا، سرکار دے چہرے تے جلال آیا، سرکار فرمیندے نے سنو میرے صحابہ، میدان محشر میں اسے اللہ سے کوئی نفع نہیں ملے گا اگر اس کے دل میں علی کی ولایت نہ ہوئی تو، اگر اس کے دل میں
علی کی ولایت نہ ہوئی تو اتنیاں عبادتاں کرن دے بعد اگر دل لے چلی تھی ولایت نہیں، کوئی بھی عبادت قبول نہیں۔ علی چھوڑ دو گے قرآن سمجھ نہیں آ سکتی، قرآن چھوڑ دو گے علی سمجھ نہیں آ سکتا۔ بابے دی ولایت دی خاطر چھتیاں شہاں چرلی۔ میرا مسلمان بھائی، میں امام حسین علیہ السلام دا سب تو چھوٹا ذاکر، امام حسین شیعہ دا نہیں، نہ بن کے شیعہ رو، لیکن تیرے تے سوال کرداں، حسین ہے رسول دا پتر، نبی دا پتر سمجھ کے رو لے، حکم ہے مولا دی سواری دی آمد ہے، اس بعد سادہ وین کراں جڑا آخری ویلے بھیناں دے خیمہ دے سامنے آ کے دے او میرے 96 گھنٹے دے 10 سے پردہ دار، غریب دا آخری سلام، میری سین آلیہ تو مسلح چھٹا، رومن والے عزاداروں رو رو کے پیا دیئے میرا لحظے دا مہمان بھیرا، خیمے لنگیا ویر شبیرے رو رو کے پیا دیئے جڑا تیر لگئی پیسانے وچ، رات صاف کری ہمشیرے تے وین کر کے پیا دیئے جڑے نازک بدن اچ ترٹ گئے نہیں، او تیر چھکے ہمشیرے بیا تحت الحنک ولاون دے کل ہو سی بھین اسیرے۔ بطول دیاں دھیاں توڑے ترازین بڑی سونی ہائے کیتی نے، بڑا قیمتی ماحول جا رہے ہیں، اپنی دعاواں ذہن چ رکھنا۔ 17ویں قدم تے رہوار نو پتہ لگ گئے میرا وارث میری زین تو لہ گئے، واپس والے امام دے قدمہ تے منہ رکھیس، بے زبانی جھڑک مار کے دے میری غلطی تو لتھیں، سیدہ دے نہیں اپنی مرضی نہ لتھیں، امام دے نہیں آدھے نہ میری غلطی نہ اپنی مرضی کیویں لتھیں، سیدہ دے جویں نانے دی امت چاہن دی آئی، آج حسین کربلا دے تپ دے صحرائے چلے بیٹھے، مرحبا مرحبا بطول دیاں دھیاں توڑے ترازیوں، اللہ ماتم قبول فرماوے، شرم کر کے نہیں وین کر کے روے، زندگی دا نہیں پتا، ہو سکتا ہے زندگی دی آخری مجلس ہوئے، رومن والے عزاداروں گوڈی لائیس، میں رک کے جملہ پڑھنا چاہنا، گوڈی لائیس ود پاس ہلائیس، آدھے آ میری زین تے چڑھا، تینو نجف باب علی کو لے ونیا، سیدہ دے او ویک نبیاں دی صفحچ میرا بابا روندہ کھڑے، وط بے زبانی جھنک مار کیا دے آتن تیرے بھرا حسن کو لے ونیا، سیدہ دے او ویک میرا بھرا حسن بھی روندہ کھڑے، رومن والے عزاداروں بے زبانی جھنک مار کیا دے کوئی اکھی نہیں کوئی سامن دے بدل آئین، زل جنا پیا دے مولا تیری مان ہے پردے دی مجبوری، آتن تیری ماں کل جنت البقیہ لے ونیا، میرے امام دیاں اکھی نہیں کوئی سامن دے بدل آئین، امام ٹھڑا سا بھر کیا دے ناروا سارے ہون پیان دے میری ماں تو کی آئی ہوئیے، اپنے والان دے نال میری مقتلگاہ صاف کر کے آدھئے متا کوئی عرب دا سنگریزہ میرے حسین نو تکلیف، مرحبا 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 بطول دیاں دھیاں توڑے ترازی ہوئن، جڑے رہ گئے شامل ہو بس میں وین توڑیاں جھولیاں تک پنچاواں، آدھے مولا جیڑے پاس سے آکھیں میں تینو لے وینا، رومن والے عزاداروں جڑے ویلے آکھیں اسنا جیڑے پاس سے آکھیں مولا میں تین لے وینا، امام دیاں اکھی نہیں کچھ ساون دے بدل آئیں، امام فرمیندن زل جنا تیری مہربانی تیرا احسان، ماتمی عزاداروں امام دیاں اکھی وسیعن، میرے امام فرمیندن وعدہ پیا کرینا، کریمہ ماں دا پتران، داویں آلے دین شہادت میں ڈی ہو سی، جنہاں سمجھ آئیے توڑے ہاتھ ماتم واسطے بلند ہو گئے، شہادت میں ڈی ہو سی، شبی تیڈی ہو سی، امام رو کے فرمیندن گھوڑا دھیاں میریوں سے نوال کھلے ہوئے سے تیرے گلے چبائی پاک یا کسین ڈسا کتھاں لائے، مرحبا مرحبا بطول دیاں توڑے دے راضی ہونے یہ حق بن دے، آدھے مولا یاد کرو توڑا بھی بچپن آئی میرا بھی بچپن آئی، مولا یاد کرو جدہ میرا پہلا قدم توڑی حویلی دے چھایا، مولا توڑی ماں میرے سامنے آئی ہے، آدھی ایک گھوڑا گوڑی لا، مولا میں گوڑی لائی ہے، توڑی ماں کے گھوڑا پاس لا، بندے آدھے نشیہ
گھوڑے دا احترام کر دین سلام کر دین کیوں نہ سلام کریے جس ساڈے مولا نال وفا کیتی ہے آدھے مولا میں گوٹی لائی میں پاس لایا فرمایا ود مولا توڑی ماں آئی ہن میرے حسین زین سوار کر آدھے مولا تس میری زین سوار ہویا وفا سننے نے سر چوے آئے آدھے مولا تس میری زین سوار ہویا مولا وقت یاد کرو وقت میں آرام نال اٹھائیں توڑے بیڑے دا چکر لائی آئی مولا میرا ٹر لائی توڑی ماں اندر گئی آئی جدہ واپس ولی آئی خالی لائی ولی چادر تطہیر جو لے آئی آئی میں نے آدھی آئی گھوڑا جو بھی کھا میں زہرا دیا گلہ میں سندہ رہے آدھے مولا ماں کوئی نہیں بھینا 70 قدم تے کھڑیاں توڑی ماں کی آئی گھوڑا دا محرم دے ڈھل دے دیگر کلہ نہ چھوڑے آدھے مولا بھرا مارے گئیں پوتر مارے گئیں عباس بازو کٹا کے مرحبا مرحبا بطول دیاں دیاں توڑے ترازی ون اللہ ہے قبول فرماوے آدھے مولا ماں کوئی نہیں بھینا کوئی نہیں بھینا ویکھو 70 قدم تیرا پہیاں وے دیاں جیڑے پاسے آکھے مولا میں تنو لے وینا جتنے جوان بیٹھے ہو میں امام حسین دا ذاکر ہو کہ توڑی منت پہ کرنا ایک واری ہائے کرنا اس جملے تے ماتمی عزداروں امام پہ دن اچھا احسان کی تی ماتمی عزداروں میرے امام دی اکھاں وسیعن سیدہ دے گردن جھکائیس میں جملہ سمجھا کے پڑھنا چاہنا جنہ بندیاں ماتم کرنا ہے آدھے گردن جھکا زلجنا گردن جھکائیے آدھے نہ ماں کل وینا ہے نہ بھینا کل وینا ہے کہڑے مقام تے وینا ہے سید آدھے گردن جھکا میں تیرے گلچ بہیں پہنا آدھے ماں کو لاکھ میں لے وینا بھینا کو لاکھ میں لے وینا نجف بابے کو لاکھ میں لے وینا ماتمی عزداروں سید آدھے نہیں گلچ بہیں پہنا گردن جھکا ہک واری اندی لاس تے لے وانے جیندی داڑی ہون پہلان دی آئی سید آدھے اکبر دی لاس تے لے وانے میں پچھاں کہندیاں نظرہ مرحبا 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 اللہ ماتم قبول فرماوے آدھے مولا ماں کوئی نہیں آنکھیں تن اس پاس لے ونیا جتھے تیرے لگ دے ہوون سید آدھے اکبر دی لاس تے لے ون ماتمی جوانوں میرے امام زلجنا دے گلے چمائیں پائیاں میرے امام نو لے کے گھوڑا ٹرے اکبر دے آ کے سران دی لہائیس رومن والے عزداروں جدہ اکبر دی سران دی آ کے میرے امام نو لہائیس نا پتر دا سر چاہیس این کر کے ہاں نہ لائیس اجے پتر نال پیار پیا کریں دائی ایک حرامی چھوک کے نیزہ مارے نیزے دا لگنا جنت البقی علموں کر کے پیا دے اما زہرا تیری سنت ادا ہو گئی مدینے تیرا پاسا زخمی ہو جائی آویک آج حسین دا پاسا مرحبا مرحبا اللہ ماتم قبول فرماوے اللہ ماتم قبول فرماوے سال بھیڑن نصیب ہو میں دعا کر سکتا توڑے حق کچ اتھے میرے امام پڑھے اِنَّ لِلَّهِ وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ سیدہ دے والوان خیمہ گا ماتمی عزداروں اکھی وسیعن میرے امام دیاں میں وین کرن لگا رومن والے عزداروں این پیشانی تو خون لے کے گھوڑے دی پیشانی تے لکھیس بہرنامے تھوڑے بندیاں ہائی کیتی ہے گھوڑی دی پیشانی تے لکھیس بہرنامے وڈی پردہ داریں مرحبا جوانی سلامت ہوئیں وڈی پردہ داریں مرن تو پہلے مرویس ہیں رومن والے عزداروں جدہ زلجنا واپس والے واگاں ترٹیویاں زین ڈھلی ہوئی میرا امام دا زلجنا آلیہ سین دے خیمہ دے سامنے آئے میری سین تو مسلح چھٹائے پردے دے اندروں پہ پوچھ دیئے آمدن خیر دی ہوئی کئی میرے بھیرا دی خبر بے زبانی ہے چہنک مار کے دا خیر کوئی نہیں بھیرا گھوڑے دی زین تو لہ گئے مرحبا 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 اللہ ماتم قبول فرماوے خیر کوئی نہیں بھیرا زین تو لہ گئی رومن والے لوگوں جداں گل کیتی ہے زلجنا جڑے دھیاں لے پیو بیٹھے ہو تو سارے جان دے ہو اللہ نہ کرے میں دعا پیا منگداں شاءاللہ کوئی دھی پیو مردہ ویکھے مریندہ نہ ویکھے تھوڑیاں بندیاں ہائے کیتی ہے ماتمی جوانوں جدن پتہ لگس نہ میرا بابا زین تو لہ گیا ہے میری سین تڑپیے ٹر دی ہوئی میری سین پھپھی دے کول لگی آئیے آدھی اماں
मैंने इजाजत दे मैं बाबे नू मिलण वेनी आ मेरी सेना दी मासूमा न वन मत बाबा नाराज होवी फरमाया अम्मा उन्नी रमजान तेरे बाबे नो कितनियां ज़रबा लगियां हैं फरमाया एक ज़रब आदिए अम्मा कितने मारन वाले आए न फरमाया एक मिन्नत पिया करे ना जितने मातम करके रोंदे पे और रोमन वाले अज़ादारों मेरी सैन दियां अखां वसी आए फुफी दे कदमां ते हाथ लाए वैन करके आदिए अम्मा मैं दे बाहर वंजान किते ना कर तो इनकार मैं समण प्यो दे सीने ते रो रो क्या दिए ओ जरा वेख त सही बैठा रात मरहबा शाला भेण नु नसीब वो इन्हें हक बन दे वैन करके आ दिए ओ जरा वेख त सही बैठा रात दे मेरे नाल सढेर प्यारे मैं मरहबा मरहबा अल्लाह मातम कबूल मैं नौकर हां बाबा मैं हजार वारी आखा तू जो जुड़ पे बत जिंदगी दा नहीं पता मेरी सैन दियां अखां वसियां वैन करके आदिए अम्मा मैं दे वन बाहर वंजान किते ना कर तो इनकार मैं समण प्यो दे सीने मरहबा चलो रोंदा पिया एडा दुख वैन किता जो शहीदां दियां लाशां तड़पियां ओ चरनी ते वैन करके आदिए ओ 9 लाख मजलूम दा कातिल है तड़ी वल वल मिन्नत करेंदी हा नाराज न थी मैं उजड़ी ते एक वेला याद दिवेंदी हा जदा तेरे प्यो को जराब लगे क्यों गई हमें दर ते आ मरहबा मरहबा हाथ चव्या मातम वास्ते नौकरा सैयद रोंदे पयो रो रो के दिए ओ जदा तेरे प्यो को जराब लगे क्यों गई हमें दर ते आ मरहबा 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 नौकरां जितनी बारी आखो ना पढ़ सकदा मसूमा तैयारी किवें कीती है सर तो पैरों तई बुरका जितने सैयद बैठे हो मैं माफी पिया मंगदा अल्लाह गवाए सर तो पैरों तई काला बुरका पहले टिबे ते आ खड़ी है आदिए बाबा बोल धी मिलन आई ओ मातमियों जवाब नहीं आया दूजी सड़ मारी है स्कंड वाले पासों एक घोड़ा सवार गुजराए ओ सलवे क्या दिए किदाई मेरा बाबा डिठे घोड़े दिया बागर हो क्या दे बच्चे तू कौन बीबी आदिए मैं हुसैन दी धिया ओ वजीराबाद वालियों जदा हुसैन दा नाम आया हराम ज़ादा घोड़े तो धड़क मार के तले लथाया ओ मातमिया सज्जा हाथ चाया असगर दी भैन जान पई है हकल मार के आदिए होर मातम सवाब यार मरहबा अल्लाह मातम कबूल फरमावे आदिए मार तलिए हुण दसा मेरा बाब मरहबा मरहबा कयामत दा मंजरे अल्लाह मातम कबूल फरमावे रोवण वाले लोगों ना पड़दा धी किवें तुरिए घोड़े नाल घोड़ा तीर नाल तीर आई औखी तुरदी प्यो दे सामने आ खड़िए हकल मार के आदिए बाबा बोल धी मिलन आई ओ मातमियों धी नाल नहीं बोला एक नाल एक आई धी वापस मुड़िए आदिए दादी बाबा नहीं बुलेंदा बल जुलाए अल्लाह गवाए मेरी सैन वापस तुरिए ओ मातमियों जिब्रील दा ताज लथा होया है हुसैन दा मोढा हिला के दा हुसैन अल्लाह प्यादे मेरा और जमीन ते आंदा पिए जितना जल्दी हो सकदे धीनो सड मार के मां बल गई है जो धी बली वेंदी है ओ वजीराबाद वालियों जेड़ा जख्मी आ सैयदा दे वाला आज बाबा मरहबा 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 हौसले नाल अल्लाह गवाए मातमियों मेरे इमाम दीनो हान लाया ते बैन करके सैयदा दे मैं उन्हें पुतार मराई बैठा
تے اس بن برباد وچالے او آ گیا ہے جند روب کنو نہیں ماوا باول سنبھالے سیدہ دے سلام کرے سیتیں اوف مرحبا مرحبا شالہ بھینوں نصیب ہو جڑا بندہ اجت نہیں ہائے کر میں نہ کرم بابا رومن والے لوگوں اس بچے نو روندا ویکھو اس کوئی امام نو لاندا ڈٹھا ہے کوئی دھی منتا کریں دی ڈٹھی ہے اللہ گواہ میرے امام دھی نو ہاں نہ لایا ہے تے وین کر کے آ جائے اے سلام کرے سیتیں اوف نہیں کرنے تے من پیو مظلوم دی گالے او پتار ہائیں آخری وین تے آ گیا جڑے روندے تے ماتم پہ کریں دے اللہ گوائے ماتمیوں پیو تے دھی دیاں گلہ نائن مکیاں اور لانتی آیا جی دین دا کعبہ ڈھایا کمینہ دے حسین دھی ساڑ لئی سیدہ دے حیاء کر دھیاں سڑیاں نیویں دیاں آپے آویں دیاں تو ٹرے سے یا میں ٹورا اللہ گوائے سیدہ دے دھی کن کر سیدہ دے اماں میری دھینو چالے میری سین فضا ٹریے فضا دمو خیمے اللہ دی دمو بابے اللہ دی پیوے دیا حرام زادے سجا حق صدفر رکھے آیا حرامی پہلی ضرب ماریے دیا دی اللہ میرا کلا پیا مرین دیا باج پئیے تے رو رو کے آدھیے ہاتھ کاٹ میرے پیو دیا سلف ماتم جیسے یار تے باسلدہ قوم جفادہ کانڈ خال مرحبا مرحبا بے کے میرا بھرا حوصلے نال اللہ گوائے دھی پیا دیے ہاتھ کاٹ میرے پیو دیا زلفاں تو تے باس دے ہاتھ پکڑ لو یار دے ہاتھ پکڑ لو رو رو کے آدھیے ہاتھ کاٹ میرے پیو دیا زلفاں تو تے باسلدہ قوم جفادہ کانڈ حوصلے نال چھوڑ دے حوصلے نال میں ممبر چھوڑ دے حوصلے نال حوصلے نال اللہ گواہ جدا قاتل کائی نہیں منی دیو دے دوڑیے جتھے غازی دی لاس آئی ساڑ مار کے آدھیے پیا سائیاں کا ڈہائے قتل کریں دے تے میرے پیونوں سے مار ماتم حسین ایک اعلان سن لو کربلا دے میدانت حسین تیرا ضربہ دے نال ماریا گیا رو رو کے آدیا یا ہاتھ کاٹ میرے پیو دیا زلفاں چو تے باسلدہ قوم جفا حوصلے نہ چھوڑ دیو